دعائے ظہور حجت خدا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد رب صلی اللہ محمد وآل محمد دعا ہے 14 دا خالق و مالک اللہ تو تمام مومنین مومنات دا اشفاق صفی عذاب سورہ اپنی بارگاہ قبول و منظور فرما قبولیت دا ٹائم ہے پنن دا ٹائم ہے یقیناً ہر بندہ اس پاک در تے اپنی نیک حاجات پنن دی نیت ٹورا ہے انہاں مجلسان دے حقیقی وارث دا فرمان ہے میرے تواڈے کل کائنات دے بارے میں آقا دا فرمان ہے بادشاہ فرما رہے ہیں جیڑی دعا زندگی چ کدے قبول نہیں نہ ہوئی زندگی چ کدا قبول نہیں ہوئی دو وقت چ منگی کرو یا آغاز مجلس چ یا اختتام مجلس چ چونکہ ہن مجلس اپنے اختتام دے قریب ہے اپنی نیک دعائیں دلاں چ رکھنا اس تو بڑی حسینیاں دی دعا نہیں جڑی میں توفتاً تواڈے واسطے منگدا پیا میرا مالک مرن تو پہلے ہر حلالی نو 14 معصومین دے در دی زیارت نصیب فرما آل محمد دی عزت و عظمت دا واسطہ میرے بھائیاں بزرگاں دوستاں دی پرخلوص محنت صفحہ ماتم بچھائی لنگر نیاز کر چکراجات میرے تو پہلے میرے تو بعد کروڑاں نہیں ارباں درجے اچھے پڑھن والے ہر جستان لے مدد خان دی پڑھائی میں نہ چیز دا جناب سیدہ دی بارگاہ چ نظرانے عقیدت پیش کیتا تو مومنین دا اس گرمی دے بیس خلوص نیت نال بے کے ذکر سنیا ذکر دا وارث بہرواں مولا کے کلمہ گزریا عبادت شما فرماوے بلند آواز نال آمین آکھسو میرا مالک پوری دنیا چ کوئی مومن مومنہ بیمار ہے بالخصوص میری والدہ بیمار ان اجیں ہاسپٹل وچ نے میرا مالک امام حسین بادشاہ دے شام دے مسافر پتر دی عزت دا صدقہ شفاء کاملہ عاجلہ بے اولاد مومنین مومنات نو نواب ابن نواب امام علی مقام دے 6 مہینے دے باب الحوائج شہزادہ علی اصغر بادشاہ دے جھولے دا صدقہ اولاد نرین عطا فرما آخر تے دعا منگدا میرا مالک نہ مجلساں دے حقیقی بانی حقیقی وارث ذکر حسین علیہ السلام حقیقی وارث خون حسین علیہ السلام ساڑھے باہر میں آقا دا ظہور جلد جلد فرما تمام دعا مدی مستجابی واسطے بلندتر صلوات تلاوت فرما جی میں سونی نیت نال بیٹھے ہو انجے سونی مزید سونی صلوات پڑھو میں لمحہ بھی ضائع نہ کرن تے نوکری پاک دا آغاز اللہم صلی اللہ بہت شکریہ بڑی نوازش جی بستے رہو اجازت ہے میں ڈیوٹی دا نوکری دا آغاز کریں بسم اللہ کریں پاک سیدہ تواڈوں کمینیاں دے شر تو محفوظ رکھا میں عزاداراں واسطے سید ایک بڑی سونی دعا ہے پہلے دعا منگدا پھر مجلس پڑھدا مالک تانوں گرم ہواواں تو محفوظ فرمائے اجازت ہے سائیں ڈیوٹی دا آغاز کریں وعدہ وفا ہو گیا بھائی نال تواڈے چہرے دی زیارت دا شرف حاصل ہو گیا چونکہ میں 3-4 دن تو ہاسپٹل اچھا میری والدہ ایڈمٹ دعا فرمیسو جنہاں بیماریاں دا علاج دنیا دے ہاسپٹلز وچ نہیں انہاں دی علاج گاہ ہے مجلس حسین اپنی ساری دنیا دیاں پریشانیاں چھوڑ کے ذکر واسطے حاضر ہویا کہ کوشش کران دا جو میں ذہنی تھکاوٹ نہ جتلاواں جی میں خلوص نال سن دے پہ انجے سونا سونا گلدستے تو آج حوالے کروں آؤ بسم اللہ سید ایک صلوات پڑھو آقا حسین علیہ السلام دی ذات بسم اللہ سردار الملائکہ حضرت جبرائیل علیہ السلام ایک دن پردہ وحدت دے پاسے منہ کر کے نا سردار الملائکہ سر جھکا کے ادب دے ہاتھ جوڑ کے عرض کی تھی مالک اگے جدوں ہی بلانا ہے
حکم کرنا میں حاضر ہو رہا. نوکر کی تے نخرا کی. حکم کرنا ہے اے پیغام حبیب تک پہنچا، میں چاہنا اتھے پہنچا، تیرے نبی کو لو چاہنا تیرے تک پہنچانا. اگے جدہ ہی بلانا ہے حکم کرنا ہے تے آمنا. اج مالک سوالی بن کے آیا، اج ایک سوال لے کے تیری پاک بارگاہ چ حاضر ہویا. پردے تو ہی چو آواز آئی، ہاں جبریل میں خالی کا مالک کا جانداں، لیکن اج بول کے دس کی منگنے. بسم اللہ کرائیں، لطف لینا جی، لطف آ جائے دا سارے دن دا جی. مالک ایک شے منگن آیا. ہاں جبریل دس کی منگن آیا. مالک میں بلندو بالا پہاڑاں تے گیا، تیرے امر نال پروازاں کر کے بلندو بالا پہاڑاں دیاں چوٹیاں تے گیا. اگے لکھا ہویا جنت حسین دی. جڑا بول سکتا ہے بھائی میں مقام حسین علیہ السلام پڑھتا ہوں. بسم اللہ کریں، بسم اللہ سید. بلندو بالا چوٹیاں تے لکھا ہے جنت حسین دی. مالک میں سمندر دی گہرائی چ گیا، اتھے لکھا ہے جنت حسین دی. مالک میں خاردار صحراواں ٹبیاں چ گیا، ریگستاناں چ گیا، اتھے لکھا ہے جنت حسین. اتھو تائیں تیرے امر نال کائنات دے ذرے ذرے تے لکھا وے کے جنت حسین دی. اگر مالک مزاج مولا تے ناگوار نہ گزرے، او جڑی حسین دی جنت اج منو حسین دی جنت چا بھی کھا. بسم اللہ سید. جنہ سفر کرنے انہاں واسطے میراج ہوسی، سلامتیاں ہون تہاڈا ہاتھ سلامت. اج مینو حسین دی جنت چا وکھا. منگن والا کون ہے؟ سردار الملائکہ، عطا کرن والا مالک. آواز توحید ہے، پردہ توحید چو. ہاں جبرائیل ڈیمانڈ وڈی کیتی ہے، کچھ پانے کے لیے کچھ کھونا پڑتا ہے. چونکہ تیری ڈیمانڈ وڈی ہے، سوال وڈا ہے، او دے واسطے کچھ کرنا پوسی. مالک حکم، آواز توحید آئی، عبادت کر. مالک ڈیوٹی عبادت ہے. فرمایا اس واسطے کر، حسین دی جنت ویکھن واسطے کر، اے دا اجر منگ. اجر منگیا مالک جنت حسین دی ویکھنی ہے. آواز توحید آئی، ہن مدت منگ. پھر ہزاراں سال سردار الملائکہ عبادت کیتی کدے واسطے؟ جنت حسین دی ویکھن واسطے. آواز توحید آئی صحیح. پھر آواز توحید آئی، ہن مہلت منگ. مالک تیری مرضی ہے، تو کریم ہے میں سوالی ہاں، تو بادشاہ ہے میں نوکر ہاں، تو خالق ہے میں مخلوق ہاں. آواز توحید آئی، چل جبریل میرے تے چھڈیا. اے 80,000 سال دی مدت دیتی، او دروازے حسین دی جنت دا داخل ہو. 80,000 سال دا وقت تنو عطا کیتا. چونکہ میں مالک ہاں، خالق ہاں، میرا حق بن دے تو سوالی ہے میں تین عطا کرا. تے میرا بڑا لاڈلا فرشتہ ہے تو منگی ہے مہلت حسین دی جنت ویکھنے دی. اے 80,000 سال دیتے، او حسین دی جنت ہی داخل ہو جا، جتنی ویکھ سکتا ہے ویکھ. میرے نہیں بزرگ ذاکرین دے جملے نو فرمیندن 80,000 سال دی سردار الملائکہ نو مہلت ملی حسین دی جنت ویکھن دی. 75,000 سال سردار الملائکہ حسین دی جنت چ پرواز کر دے ایک مقام تے آ کے چپ کر کے ملائکہ دا سردار بہ گئے تے اپنے نال گلاں پہ کر دین. اللہ کولو 80,000 سال دی حسین دی جنت ویکھن دی مہلت ملی ہے. 75,000 سال میں حسین دی جنت ویکھ لئی، 5,000 سال باقی رہ گئے، اگو جنت مک چلی ہے. 5,000 سال باقی رہ گئے، اگو جنت مک چلی ہے. میں تواڈے چہرے پڑھ کے اگلا جملہ پڑھنا ہے. 5,000 سال 80 وچوں 75,000 سال میں حسین دی جنت ویکھ لئی، 5,000 سال باقی بچ گئے، اگو جنت پہ مکدی ہے. چوتھی باری جدو سردار الملائکہ اپنے نال گل کیتی نا، 5,000 سال بچ گئے نے، اگو جنت مک چلی ہے. آواز پہنچی لوبا حور دے کنا تے. لوبا آ کے پیا دیے ویر جبریل کیڑیاں گلاں چ مشغول ہے. تے سردار الملائکہ پہ آدھا لوبا بہن ویکھے نا، اللہ کولو 80,000 سال حسین دی جنت ویکھن دی
مہلت ملی ہے 75,000 سال میں حسین دی جنت ویکھ لئی 5,000 سال اچ مکدی پئی ہے لوبا دے چہرے تے منبر دی قسم ولائے علی دا جلال ہے جلالی چاہ کہہ دیئے بے شک تو ملائکہ دا سردار ہے لیکن میری دی بھی کچھ نہیں اٹھی ہے آدھی ہے میں اس ذات دی قسم جندے قبضہ قدرت میں لوبا تے تین جبریل دی جانے میں منبر دی قسم لوبا پیا دیئے سردار الملائکہ 75,000 سال وچ تو حسین نو چان علی دائی دا ویڑا نہیں لنگیا جنت کی تھو موک چل ہونا اچھا ہو بھائی جنہ دے دل سے حسین دی ولائے حیدری 75,000 سال وچ تو حسین نو کھڈان علی دائی دا ویڑا کراس نہیں کیتا اگے کمبر دا ویڑا ہے مقدار دا ویڑا ہے سلمان دا ویڑا ہے لو ہن جڑا قصیدہ پڑھے لوبا ہور نے لوبا دی ویر جبریل اگر تیرا دل ہوئے اکبر دے بابے دا قصیدہ سنا ماں تے لوبا ہور مسکرا کے پیا دیئے ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین ہائے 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 جدی عشق دی نماز حسین ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین کرتا رہا خدا کے لیے کیا سے کیا حسین لوبا دیے لبیک دنیا کہتی ہے پروردگار کو پروردگار کہتا ہے لبیک یا حسین اچھا کہ بولا لبیک یا حسین بسم اللہ نسلان دی خیر ہو گئی جنت کیا ہے چلو آج بھی ڈیفینیشن سنو میں بڑا ملنگ جہاز آکے نا پنی ہوئی خیرات تو اڈے حوالے پہ کرنا جی میں سنو تو اڈی محبت سمجھ کے سینے نہ لال جنت کیا ہے جنت امام حسین بادشاہ دے نوکران دے فام اوستانا جتے حسین بادشاہ دے حبداران دا قیام ہوئے اس جا دا نا جنت ہے مقام حسین تے اس تو بھی کئی اگے دی گل لے لیکن چل کے دی سلوات پڑھو تے میں ڈیوٹی دا اتو مزید آغاز کرا سرکار دو عالم فرمایا لوگوں میں دو چیزیں چھوڑ کر جا رہا تمہارے درمیان دو چیزیں چھوڑ کر جا رہا ایک کلام الہی قرآن پاک اور ایک میری پاک اہل بیت ان دونوں کا دامن مضبوطی سے تھامے رکھنا تھوڑی جی گل چینج کریے جب میں تھوڑیاں چینج نہیں کرنیاں تو پھر منو شہنشاہ باس نو ذاکری دا فائدہ ہی کوئی جب میں پن کے بھی توڑے حوالے نہیں نہ کرنا تو پھر اتھو تا ہی رہنا مرحب نو لمحیاں پاس آڈی فرمائش اتھو تھوڑا جا آگے چلیے بابا جی کچھ لوگ آدھن جی ہم پلہ بڑا فرق ہے قرآن دا اپنا مقام ہے وارث قرآن دا اپنا مقام میں انہیں گل کرنا وا جڑے گل تول کے داد دین دے آدھی ہو تو آپ انصاف کرنا ہم پلہ نہ قرآن دا اپنا مقام وارث دا اپنا مقام انہاں دی برابری نہیں تقابل نہیں کرنا ہوں سننا قرآن کیا ہے آل محمد کیا ہے جدا نہیں ایک دوجے تو لیکن تقابل نہیں جدو تیرا رجب المرجب علی بادشاہ رش تو فرشتے آئے نا نبیان دے سلطان بھیرانو ہتھاں تے چاہے مصطفی لبان علی دے ولایت علی لب چمے علی بادشاہ کھاں کھولیاں تے فرمایا اللہ دا سونا نبی اگر حکم کریں تو رات سناواں کتنے قدردان ہیں میں بندے چون لینا جی جنہ آخر تک بولنا ہے اونا چو منبر دی قسم ایک ودنا نہیں ایک گھٹنا چون لینا سرکار مولا علی علیہ السلام نبیان دے سلطان دے ہتھاں تے اکھی کھولیاں تے فرمایا آقا مولا اگر حکم کریں تو رات سناواں تیری عزت دی قسم اگر تو حکم کریں انجیل سناواں
اگر حکم کرے زبور سناوا. ہن چوتھی کتاب دا نام بچے بچے دے ذہن وچ جدے بغیر ساڈا ایمان ہی مکمل نہیں. میں نام نہیں چاہنا, میں ویکھنا کیڑا روز مجلساں دی زینت بندا ہے, کیڑا بندہ ہے جیڑا روز حسین دے ذکر دی زینت بندا ہے. علی بادشاہ فرمایا اللہ دا سونا نبی حسین دا پاک نانا اگر حکم کرے تیری عزت دی قسم تورات سناوا, اگر حکم کرے انجیل سناوا, اگر حکم کرے زبور سناوا. علی بادشاہ مسکرا کے فرمایا اللہ دا سونا نبی تیری عزت دی قسم اگر حکم کرے تیرا کردار سناوا. واہ حسین, واہ حسین, حسین دے نام آل محمد دے کردار دا نا قرآن. شکریہ تائید. بے شک دو چیزاں بہرحال چھڑ چلا. حکم رسول ہے جڑا نہ منے کفر دے زمرے. رسول تے مٹی دے پاسے اشارہ کرے تے سونا بن دی. چونکہ سرکار چونکہ کلام الہی او دا بڑا بلند مقام ہے. سرکار فرمایا دو چیزاں چھڑ چلا, ان کا دامن مضبوطی تے تھام رکھنا. جو بھی ایک کا دامن چھوڑے گا گمراہ ہو جائے. ہن حکم رسول جنہیں چھڑیا نہ منیا مکمل او گمراہ ہو. ہن جنہ اینو ہاں نہ لا لیا تے وارثاں دا در چھڑ دیتا, انہاں نال بنی کی او میں قصیدہ سنا لگا. ایک نعرہ سناؤ, جیسا خوبصورت نعرہ ویسا خوبصورت قصیدہ. یا جنہیں اس ویڑے دا دامن چھڑیا انہاں نال بنی کی سید. آلے نبی کو چھوڑ کے قرآن لے گئے. سائیں دعا فرمائے سو جی آخر تک جی. ہر عزادار دا چہرہ میرے واسطے قابل احترام. آل نبی کو چھوڑ کے قرآن لے گئے. پھر انہوں نے ہاتھ ہچ گیا کی, پھر انہوں جنہ رسول دا فرمان ٹھکرایا انہوں نے ہاتھ ہچ پھر آیا کی. قدردانہ واسطے گل ہوندی ہے, بے قدرے واسطے پڑھدا ہی نہیں میں, چونکہ خریدار ہو اس وجہ تو تواڈے حوالے پیا کردا. آلے نبی کو چھوڑ کے قرآن لے گئے. آلے نبی کو چھوڑ کے قرآن لے گئے. آلے نبی کو چھوڑ کے قرآن لے گئے. پاگل بغیر پھولوں کے گلدان لے. ہائے ہائے زندہ باد. اے حد شالم ہوتا ہے نا وے عزت علی رسول کا. جیو قدردان, جیو خوبصورت جملے تو بولو نا. بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ. لکھ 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 باریا. آل نبی کو چھوڑ کے قرآن لے گئے. پاگل بغیر پھولوں کے گلدان لے گئے. اللہ زندگی دراز پر, مالک برکت پائے. شکریہ. وسدرو وسدرو. مالک کرشند رنگ لاوے کسی کمینے دا محتاج نہ ہاتھ ہو جڑا لے اتھار دی شانچ. بسم اللہ سید. اللہ بخت رزق کی چیز آفا فرما. قرآن لے گئے, پاگل بغیر پھولوں کے گلدان لے گئے. شعر ایسا پڑھا نا اے چٹی داڑی والے جوان ضرور دعا کرو. وہ محبت آل محمد جوان نہیں ہے, یہ دیتے ضعیف ہی نہیں آ سکتی. گلدان لے گئے قرآن لے گئے. شکریہ. گلدان لے گئے قرآن لے گئے. ایک بڑی شارٹ اینڈ سویٹ گل کرن لگا. استاد دے نیڑے ٹک ٹک بہویں فیض نہیں لگتا. من صاف ہوئے نا پھر مراد چنگی ہوندی. جدا اندر صاف ہے وہ دی منزل آسان ہے, جدی منزل آسان ہے وہ دا مقدر نے کہ, جدا مقدر نے کہ وہ دا وارث حسین ہے. بدبخت نو کی پتہ کڈا کریم ہے جڑا بادشاہ. قرآن لے گئے
पागल बगैर फूलों के गुलदान ले गए। शार्ट की गल है कि चोखा नेड़े बैठे फैज नहीं लगता, अंदर साफ होवे ना तो उस्ताद दूरों भी दुआ करे तो सत्ते खैरा हो जाती। जेड़े सरकार दे ना फरमान पाए हो क्या रसूल की महफिल में बैठ कर, पाए हो क्या रसूल की महफिल में बैठ कर, पाए हो क्या रसूल की महफिल में बैठ कर, सारे शरफ दो, सारे शरफ दो, सारे शरफ दो, पूजनो सलमान रे। चला जरिए हुसैन बस वन जरिए रसूल ना हक मस बस जमाने दा रसूल राजी होवे। शुक्रिया। जन्नत तो सोना मारो, जन्नत तुहाडे इश्क नूं सलाम, तुहाडे इश्क नूं सलाम, तुहाडे अकीदे नूं सलाम, तुहाडी मोहब्बत नूं सलाम। मालिक वस्ता रख। आओ एक मैं सैयद कसीदा शुरू किया है तकरीबन कोई हफ्ता डेढ़ पहले, पक्की शाह मरदान। मोर उतों लगी, दूजी मोर तुहाडे कोल लवाई, क्योंकि गारे इलाका है, ऐसे चेहरे बैठे जेड़े मेरी जाकरी दे पिछू दुआवां दी टेक ने, तो तुहाडे कोल दुआ मेरे वास्ते बड़ी कीमती है। बज़ाहिर बज़ाहिर जमीन दा हिस्सा है, हकीकत जन्नत दा टुकड़ा है। क्या बात है, तुहाडे वसूल करें। बज़ाहिर जमीन दा हिस्सा है, हकीकत जन्नत दा टुकड़ा है। दुनिया ले उन्होंने करबला दे ना तो जान दे, हकीकत चौदह ना नैनवा है। फरिश्तियां दी कतारां पियां लहंदियां उन्हां टिब्बियां च, करबला दे सहरा च, दश्त च फरिश्तियां दी कतारां, अगो अगो सरदारुल मलाइका। फरिश्ते करबला दी मिट्टी ते उतर के प्या देन, सरदार अरस छोड़ के इस दश्त चावन दा मकसद की है? अरस छोड़ के इन्हां टिब्बियां च सहरा विच आवन दा मकसद, ते सरदारुल मलाइका मुस्कुरा के जिहड़ी फरिश्तियां नाल गल कीती वो मैं जवाब सुना। मेरे ना तीसरा सोजी मेरा छोटा भाई होंदा, इस वक्त तो वालदा कोल है, दुआ फरमाइशो मालिक से देन तंदुरुस्ती देन, ते ए दों कोलों मैं पंजां दा काम लैना और इंशाअल्लाह देवण दे। बिस्मिल्लाह, तुहाडे साथ नु सलाम। लो जी, सरदारुल मलाइका करबला दी मिट्टी दे पासे इशारा करके, दश्त दी मिट्टी दे पासे इशारा करके जिहड़ी गल कीती, वहां से दश्त की मट्टी उठा के चलते हैं। देखो मैं मिंबर ते गल करना ते अनचक हो के करना, सच्ची गल ते मनु जिंदगी तुसी चकदियां नहीं वेखण, गलत गल ते मैनू अपने आप नू भी माफ़ी कोई नहीं, हक दी गल ते मैं नहीं डरदा, मैं कर देना। दो किस्म की जांच होनी चाहिए, एक कसीदा पढ़न दी, अगू कसीदा सुनन दी। कसीदा पढ़न दी जांच होवे, सुनन दी ना होवे तां भी और राय कहाँ गई इबादत। कसीदा सुनन दी जांच होवे, पढ़न दी ना होवे फिर भी हो इबादत रायगा। चूँकि दोवां पासे तुहाडे ले ते कमी कोई नहीं ना, मैं हुण कोशिश करना जनाब दे मयारे समात तक पूरा हो। वहाँ से दश्त की मट्टी उठा के चलते हैं, वहाँ से दश्त की मट्टी उठा के चलते हैं, वहाँ से दश्त की मट्टी उठा के चलते हैं, वहाँ से दश्त की मट्टी उठा के चलते हैं, वहाँ से दश्त की मट्टी उठा के चलते हैं, वहाँ से दश्त की मट्टी उठा के चलते
की मट्टी उठा के चलते हैं, वहां से दश्त की मिट्टी उठा के चलते हैं। और फरिश्ते पूछा सरदार के इस दश्त का तारुफ चकरा एक केड़ी जाए ते सरदार मलैका दस्या उठा के चलते हैं, वहां से दश्त की मट्टी उठा के चलते हैं, वहां से दश्त की मट्टी उठा के चलते हैं। हाँ, जहाँ सरों को पैगंबर झुका के चलते वाह हुसैन, वाह हुसैन, वाह। बिस्मिल्लाह से बिस्मिल्लाह बिस्मिल्लाह से बिस्मिल्लाह सवाला मालिक अरशद रंगलाम लख मैं नौकर हर अदादार दा पहले अदादार तो लैके सैयदादे तो लै शुक्रिया शुक्रिया मैं लख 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 वरी एक वरी नहीं लख वरी याद आ। वहां से दश्त की मट्टी उठा के चलते हैं, वहां से दश्त की मट्टी उठा के चलते हैं, वहां से दश्त की मट्टी उठा के चलते हैं। हाँ, जहाँ सरों को पैगंबर झुका के चलते शुक्रिया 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 थोड़े हाथ सलामत रहे इज्जत हुसैन दा सदका जवानियां मानो। हुण काफी दिन दो शेरे दे ने आजाद कुछ गल्लां होंदियां ने जड़ियां रात दे टाइम मुसल्ले ते तुहाडे वास्ते पिन्नी दियां वो तुहाडी अमानत होंदियां ते कोशिश करी दी है खयानत ना होवे ईमानदारी नाल तुहाडे तक पहुंचा देवां क्योंकि मेरी कोशिश होंदी मैं कोई ऐसी गल मैंबर तो तुहाडे हवाले करां जिहदे नाल हर आवन वाले मौला दे मेहमान दा हां ठर जावे। दो काफी आजाद हैं, दो शेरे दे आजाद काफिये ने, एक बंदिश है बंदिश बाद विच पढ़ना पहले आजाद काफिये पढ़ना। मट्टी उठा के चलते हैं जहां सरों को पैगंबर झुका के चलते हैं बाबा जी, मट्टी उठा के चलते हैं जहां सरों को पैगंबर झुका के चलते हैं। खुम्मे गदीर दा मुकाम इंज गदीर मैं पढ़ चला तुहानू मुहर्रम तक लुत्फ ना रहा थे मेरे पिन्नण दा फायदा कोई नहीं। सरकारे दो आलम फरमाया मेरे प्यारे असहाबा करीब आओ। इत्थे जाकर साढ़े ना जज्बाती हो के आदे ने मौला सरकारे दो आलम उन्हां उठां दे पलाण लाए जिन्हां दे नसण दा खतरा। मैं अज लीक मारन लगा इंज गल नहीं, मैं सैयद हाँ प्यू पुत्रां दा जवार हाँ मातमी दा नौकर हाँ गल तोल के तुहाडे हवाले करना ना। सरकार इंज नहीं आख्या जो फलां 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 दा पलाण लाओ जिन्हां दे नसण दा खतरा है। रसूल दी महफिल चो नसण वाले नहीं आउंदे। हुण लुत्फ लैना जिथे रसूल दा हुक्म होवे पारा होवे उत्थे नस नहीं सकता कोई, अगू पिछू पे अगे पिछे होवन लेकिन जिथे रसूल दा हुक्म होवे उत्थे नस कोई नहीं सकता। सरकारे दो आलम इंज हुक्म दिता सलमान दे उठ दा पलान लाओ, अबू जर दा ही लाओ, कंबर दा ही लाओ, मिकदाद दा ही लाओ। सारे सहाबा कट्ठे होके पुछदे ने या रसूल अल्लाह इन्हां दे पलाने क्यों लाने, इस सलमान दे पलाना क्यों, मिकदाद दे क्यों, अबू जर दे क्यों, कंबर दे क्यों। नबियां दे सुल्तान फरमाया जड़ा फैसला पा के मिंबर भी ते पाक होवे गदीर वाले हाथ का सदका तुहाडा हाथ मोहताज ना होवे, जमाने का रसूल राजी होवे। जड़ा फैसला पा के बिस्मिल्लाह अदब ते बोलण वाले सरकार फरमाया इंज पलाना रखो। हुक्म की तामील किते सहाबा कराम
तामील करते रहे, पलाने ते पलाना आउंदा रहा, मिंबर बनता रहा। सरकारे दो आलम दसते रहे, सहाबा कराम पलाणियां दे मिंबर बनाते रहे, नबियां दा सुल्तान हुक्म फरमाते रहे, सहाबा कराम तामील विच पलाणियां दा मिंबर बनाते रहे। अल मुख्तसिर पलाणियां दा मिंबर तैयार होया, सरकार दे कदमां ते हथ रख के सारे सहाबा कराम अर्ज पे कर देन, या रसूल अल्लाह सानू खबर ही कोई ना आई जो इंज भी मिंबर बन सकता है, सानू इलम ही कोई ना आई जो इंज भी पलाणियां दा मिंबर बन सकता है, सानू पता ही कोई ना आई जो इंज भी मिंबर बन सकता है। नबियां दे सुल्तान दे चेहरे ते मुस्कुराहट आई है, मुस्कुरा के सच्चे दा सच्चा नबी फरमाते हैं ये चेहरा होने की गल है। दुनिया याद रखे दी, दुनिया याद रखे दी, जदों मुहम्मद के बगैर तुसी पलाणियां दा मिंबर नहीं बना सकते, वारिस मिंबर किवें बना? वाह हुसैन, या हुसैन, या अली, या अली, या अली, या अली, जड़ा मिंबर नहीं बना सकते मैं मुहम्मद के बगैर, फिर वारिस मिंबर किवें? सरकार आ गए मिंबर, फिरादा हज आए, पहले मैं पढ़े मट्टी उठा के चलते हैं, जहाँ सरों को पैगंबर झुका के चलते हैं। पहला शेर पे पढ़दा, सरकारे दो आलम फिरादा हज आके जेड़ा खिताब किते खुम्मे गदीरे, कहा नबी ने सभी से अली के पीछे चलो, हुसैन दा नाना राजी होवे। बिस्मिल्लाह, बिस्मिल्लाह सही। बाबा जी की करा, डंडी नहीं बजदी, की करिए? नहीं मेरे को बजदी डंडी। अल्लाह तुहाडी जिंदगी दराज फरमावे। एक मंजर बनान लगा, ऐ की है? एडा डिजिटल जाकर वेख्या जे किधरे? पूरा प्रोजेक्टर तुहानू नजर आवे दी अज। मकसद मजलिस पढ़ना सुनना सुनाना नहीं, मकसद है हुसैन समझना समझाना मकसद। एक ही होया, एक ही पग जदों किसे इलमी बंदे दे सिर ते आवे, दीन दे बानी दे सर ते, आलम दे सर ते आवे, फिर की होंदा है ना? अमामा। जड़ा किसे दुनियादार परियादार दे सर ते आवे, जिम्मेदार दे, फिर होंदी है पग, ओदी लाज, ओदी इज्जत। जद किसे दीन दे बानी दे सर ते आवे, फिर की बनदा है? दस्तार, अमामा। लो हुण एदा लुत्फ तुसां मेरे कोल खोना है जनाब, मेरा काम में पहुंचाना, तुसी जिवें वसूल करो, तुहाडी मुहब्बत समझ के सीने ना ला लाऊं। मट्टी उठा के चलते हैं, जहाँ सरों को पैगंबर झुका के चलते हैं, अली बहिश्त का रास्ता बना के चलते हैं। माशर दे मैदान तखयलात दी दुनिया एक शुरफा दी कतार डिठी है, शुरफा दी कतार डिठी, ओदी मंजर कशी करन लगा, जबी पे फकर से रुमाले सैयदा बांधे। समझ आई तो चुप रहा, मैं मेहमान लगे दा जिक्र दी कसम। बिस्मिल्लाह कर, शुक्रिया तुहाडे समझण नूं सलाम, तुहाडे समझण नूं सलाम। जबी पे फखर से रुमाले सैयदा बांधे, जबी पे फखर से रुमाले सैयदा बांधे, जबी पे फखर से रुमाले सैयदा बांधे। पहले काफिया पड़े मट्टी उठा के चलते हैं, जहाँ सरों को पैगंबर झुका के चलते हैं, अली बहिश्त का रास्ता बना के चलते हैं। लो मैं मशहद मैदान की मंजर कशी पे कर रहा, जबी पे फखर से रुमाले सैयदा बांधे, जबी पे मुस्कुरा
شیخ چوگانی گردوں والے شریف صاحب بسم اللہ کریں مالک رزق وقت عزت چیز آفا فرمان سے میں لکھوری سر اٹھا دے یہ جڑا جملہ میں ہون تبدیل کر کے آکھن لگا نا تو ساں حکم کیتا ہے دوبارہ یہ جملہ منو نا 12 ذی الحج نو فیصل آباد بھائی جان سید فراز کاظمی صاحب انہیں جملہ دیتا لو یہ جملے دا لطف لینا مٹی اٹھا کے چلتے ہیں جہاں سروں کو پیغمبر جھکا کے چلتے ہیں علی بہشت کا رستہ بنا کے چلتے ہیں امامے والوں میں ہر مسکرا کے ان جڑا بھائی فراز کاظمی جملہ دیتے ہیں وہ دہران لگا جبی پہ فخر سے رومانے سیدہ بہندے جبی پہ فخر سے رومانے سیدہ بہندے امامے والوں میں ہر سر اٹھا کے چلتے ہیں جڑا ہاتھ بلندے بس درو ہون بندش پڑھن لگا 2 محرم کربلا دا میدان کائنات دے کریم بھین بھرا دے قدم کربلا دی دھرتی تے مس ہوئے فضیلت بھی پڑھدا یہ تواڈی معرفت ہے کائنات دے کریم بھین بھرا دے قدم کربلا دے ذریعہ تے مس ہوئے تواڈے عشق نو سلام اے مومن ہون دا حق جی میں ادا پہ کر دیو جڑا کریم بھین بھرا دا قدم کربلا دے سینے تے مس ہوئے سی کربلا دے ذریعہ چو آواز آئی اللہ تیرا کروڑا ہم دے صدیاں دی بے چین سا اج قرار مل آئے میرے کو نبی پناہ مانگ کے ٹر گئے ایک کون کریم ہے جندہ قدم ماں سوڑنا میں کربلا نو قرار پہ مل گئے میرے ہاں نو ٹھنڈک پہ مل دی اے آواز پہنچی علی بادشاہ دی علی بیٹی دے کرنا دے کائنات دی ملکہ سین سجا ہاتھ کربلا دی مٹی تے رکھ کے کھبے ہاتھ نال پھرا دے پاس رے کے کربلا دی مٹی دے پاس محادبوں کے فرمایا غور نال سنان میں علی دی دھیاں او علی دا پتر میں علی دی دھیاں محمد دا پتر میں علی دی دھیاں او حسین میں علیاں او حسین علی بادشاہ دی علی بیٹی کربلا دے سینے دے ہاتھ رکھ کے کربلا دے پاس محادبوں کے پھرا حسین نال جڑی گل کی تھی بہن یہ بول کے بھائی اب آ گئے تو پھر بہن یہ بول کے بھائی اب آ گئے تو پھر بہن یہ بول کے بھائی اب آ گئے تو پھر اسے بھی عیش مولا بنا کے چلتے ہیں یا حسین سلامتیاں کروڑ وڑی پڑھنا بہن یہ بول کے بھائی اب آ گئے تو پھر بہن یہ بول کے بھائی اب آ گئے تو پھر اسے بھی بس دے رو جی نسلان دی خیر بڑی روحانیت سید تواڈی خلوص نو سلام ہے ان آزاداران دے سنن نو سلام تواڈے ٹراون چ شک نہیں لو ایک شعر اور پڑھ دا ماحول ذرا بدل گیا شام دا دربار صدقے ہوں کمینہ تخت بے کے تانا مار کے آدھے میڈے دربار اچ باغی آ گئے
بسم اللہ بابا جی آ جاؤ بسم اللہ کرا کروڑ بسم اللہ کرا پھر پڑھا جی کروڑ بڑی پڑھنا سجا ہاتھ علی بادشاہ دی دھی کربلا دے سینے تے رکھا ہے عام ہاتھ نہ یار محرم نہ ہاتھاں چ نہ لے کے زیور پے گئے کربلا دی دھرتی تے سجا ہاتھ رکھ کے علی بادشاہ دی علی بیٹی بسم اللہ بھائی تہاڈی انتظار ہی چاہو بسم اللہ میرے بزرگوار اللہ سایہ سلامت رکھے بسم اللہ باویری تشریف لائن انہاں کوئی مکان دینا تو آنی مکان دینا تو سامین مکان دے اور رل کے اس بی بی نو دئیے جڑی بکیا چھوڑ کے توڑی مہمان بنی اجرکم کربلا بن گئی بسم اللہ میں پھر آدھا سجاہت بی بی کربلا دی دھرتی تے رکھے پھرا دے پاسڑے کے اکھی وسائیاں علی بادشاہ دی علی دھی دیاں پھرا دو ڈے کے پیا دیے بہن یہ بولی کے بھائی اب آگئے تو پھر بہن یہ بولی کے بھائی اب آگئے تو پھر اسے بھی ایسے مولا بنا کے چلتے ہیں ایک شعر اور توڑی جی ہائے حسین اوکھا وین کرن لگا ہے تا فضیلت دا جملہ لیکن توڑی معرفت اس وقت معراج تے میں تن سلامی کریں نا اے روحانیت دس دیئے کسے معصوم دی آمد ہوئی شام دا نجس دربار کمینہ تخت تانا مار کیا دے میڈے دربار اچ باغی آگئے جڑا چوتھی واری کمینے باغی دا تانا مارے علی بادشاہ دی علی بیٹی علی بادشاہ دی علی بیٹی پتر جڑا کڑیاں چ کہہ گئی پتر دا موڑا ہلا کے دربار شام چلی بادشاہ دی علی بیٹی امام سجاد نال کیڑی گل کی تھی ہمیں جو باری کہے ہیں انہیں ابھی عابد ہمیں جو باری کہے ہیں انہیں ابھی عابد ہمیں جو باغی کہے ہیں انہیں ابھی عابد خدا کے لہجے میں خطبہ سنا کے چلتے ہیں جیدی بابا یاویں آدھی خطبے ودی دلی آئی تھوڑا آواز کھولنا کیا زندگیاں دراز ہونے بس ایک دا ایک وہاں جڑا حکم تو سن کیتے سید ایک جملہ سن لو پھر وہ وین کرتا جاندہ حکم ہے زندگی دا پتہ نہیں کتھے آخری مجلس ہو گئے شام دے دربار اچ نا امام سجاد علیہ السلام کڑیاں لے ہتھاں تو متھا چڑھا جدہ بھیڑ ود دی ہے نا دربار اچ بازار اچ بھیڑ ود گئی اللہ درجات بلند فرماوے توقیر کمالوی انہاں دا شعر پڑھن لگا انہاں دو سطرہ لکھیاں قبلہ شوکت رضا شوکت صاحب انہاں کیا معاشر دے میدانی توقیر کمالوی ملے دا نا تو میں وہ دے قدمہ تے ہاتھ رکھ کے آکھاں دا میری ساری زندگی دی شاعری تو لے لے اے دو سطرہ میرے حصے چ کر دے توڑی ہائے نکل جانی بے ساختہ جڑا ہون تائیں نہیں رنا انہاں لکھے جدو شام دے نجس ماحول اچ کمینیاں دی بھیڑ ودی ہے نا پچھلے دھکا دین دین اگلے راہ نہ دین دین امام سجاد دا متھا ونج لگے شام دی نجس دیوار تے متھا مار کے نا حسین دا غیرت دا مریض امام پتر
تے اکھی وسیاں رت ودی تے رو کے پیا دن یہ اہل شام آئیں کبھی مدینے میں رنے بسم اللہ واقع شاہ رنے رت رونا اللہ امام تے رو کے فرما رہے ہیں یہ اہل شام جو آئیں کبھی مدینے میں بتائیں ہم انہیں کہ زینب کی آبرو کیا 9 لکھ تے تک نہ پوندی ہے علی بادشاہ دی دھی چلو میں ایک جملہ آکھاں کسرت نال حکم ہے سنین دا 5 بھیرا ہون جوان میری گل بڑے غور نہ سننا 5 بھیرا ہون دلیر کوئی ہوندے جھولی چاہ کے دعا پہ منگدا اللہ نہ کرے اللہ نہ کرے اللہ نہ کرے کہندا او دلیر بھیرا مر کبھی ہائے دی قسم پچھلے چماں تے اوکھی بن جاوے نا تے مشکل دا حل نہ نکلے تے رات دے ٹائم ایک بے دے گل وچ بائیں پا کے چوے بھیرا کرلا کے آدن یار اکو ارمان ہے اج او بھیرا موجود ہوندا قسمت پاک بطول دے غریب پتر دی ہر ضرب تے کمینہ تماچا مار کے آدھے کتھے المالا کتھے یو بھیرا جندی آس تے وطن تو بہنا لے کے ترے آویں اجر کو بس میں وین دے کریمہ سید ٹھڈا صاحب ہر کہہ دے جی میں دل آدھائی مار جائیں وال چھوڑاونے آن او ستا پی بغیر بازوانے ہون جی میں دلی مار اعلان ہویا کربلا دے ٹمیاچ شامی ہس ہس کے آدھے رہے نساں علی دیاں دیاں دا مان زین تو لہو سب تو کی شہادت کی دی مصائب دی دنیا چ حسین دے نانے دے شکل والے پتر دی حسین بادشاہ دے فخر یوسف پتر دی انجے گل ہے اجاں ذاکر شہزادہ علی اکبر دا خیمے چو ٹرن پڑھ دے مجلس مک جاندی تو سمبرداشت نے کر دے مومن دا دل موم ہوندا ہے سب تو کی شہادت شہزادہ علی اکبر دی اللہ درجات بلند فرماوے سلطان و ذاکرین بابا صاحب حسین شبیل علیہ استاد محترم فرمائندیاں بے شک پتر دی لاش تے اوکھا ہے بے شک اکبر دی لاش تے اوکھا ہے حسین اور فرمائندے نا صاحب مر جاویے جملہ نہ پڑھئے جڑا حسین سنے نا میرا غازی زین تو لہ گئے ایک ایک قدم تے 9 نواری منہ دے بھار چڑھے اکبر دا بابا اجروں کو من اللہ بس تیاری ہو گئی میں وین پہ کرنا بیرا دلاش تے آکھڑیں سادات غیر سادات شریف ازادار بیرا دلاش تے آکھڑیں پہلا وین کیتا نے پترہ موئے حسین وین کر کے پیادن غازی ہون میں غریب دوجہ وین کیتا نے غازی اکرمان ہے جائیں 21 رمضان یتیم نہیں صدایا آئے میں قربان ہوا عدب تے رونا لیو جائیں 21 رمضان یتیم نہیں صدایا سردی چادر لہا کے ہر بی بی نو پیا دیا ہون میں برکے دی زامنہ ماشاءاللہ بہنی دے مان سلامت رہو چٹیاں داڑیاں لے دیاں دے سران کے پارے سلامت رہے دوجہ ارمان بھرا دی لاش تے جان پہ سسکی لے کے نا اکبر دا بابا رونے نہیں ہون سسکی لئی اکھی وسیاں صابنہ دا سلطان بھرا دے کچھوئے گل چ بائیں پا کے فرما رہے غازی ایک بار اٹھ کے میری کمر ترٹ گئی تڑپیے بغیر بازویں دے لاش بس وین سنو پہلی کوشش کیتی نے بھرا نو چاواں نہیں چایا گیا دوجی کوشش کیتی پترا موئے حسین بھرا نو چاواں نہیں چایا گیا تریجی کوشش کی تھی بھراواں موئے حسین بھرا دلا شاواں نہیں چایا گیا اجب پنجمی کوشش کر دے پین مظلوم کربلا المال دلاش کدے سجے کروٹ بدل ویندی کدے کھبے کروٹ بدل ویندی ہن بھرا دے گل وچ میں پا کے آدے نے تین نہیں پتا منو اکبر مکا گیا اسا آئے کر دے آوے تے وین سنو تڑپیے بغیر بازویں دے لاش پروردگار وفا دی علی بادشاہ دیاں دھیاں دے مان دی لاش تڑپیے کٹیاں رگاں چو جڑی آواز آئی او وین پہ پڑھدا تڑپی غازی شہنشاہ دی لاش تے جڑا جواب آئے
رو کے آدھے میری لاش نہ چاہ میری لاش نہ چاہ میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا میں بے دریا تے دیکھ کے دریا ہوگا اکبر آئے حسین انج راستہ جی میں بڑھڑی ماں جوان پتر دی لاش رہن کر دی اجوانیاں بسم اللہ سید مالا تو یاد طرف کے علماء رو رو کیا دے اکبر دا بابا میں بے دریا تے دیکھ کے دنیا بہوکا اکبر حسین آدن غازی پتر چاون بہوکے او جو چایا تین کیوں نہ چاوا ان تنبیہ علماء لے لاش سے آواز آئی غازی یادت تیرے گل وچ اکبر نے بھائی پایا تیرا پتر نے ساتھ نبھایا رو گیا ہے میری ہے مجبوری میرے ہاتھ کوئی نہیں تو تھکا ہے زہرا غازی یادت تیرے پتر مارے جی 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 رو رو کے پیادے تڑے گل وچ اکبر نے بھائی پایا تیرا پتر نے آئے غریبی رو گیا ہے میری ہے مجبوری میرے ہاتھ کوئی نہیں تو رکو آخری وین اتھو تائیں تسا سنا ہے بڑے ملک دے عزتدار ذاکرائیں یہ بند پڑے توڑے نوکر تے آلیہ بی بی دی کوئی مور لگ گئی غازی آدھرے میری لاش نہ چاہ میں تیرے نامے دیا شکلہ لانا رو کیا در میری لاش نہ چاہ میں 18 سال ہو گیا جبنا ہم جڑے وین کر کے روندے ہو سنت سید آئے جی میں تسا روندے بیٹھے ہو جڑے جوان ہنجوان نہ روندے پہ سنت امام سجاؤ دے او کھوین کرن لگا جدے تے پاک بقیہ علی سین دی مورے پوچھو شہن شہباز غازی جو آدھارے میری لاش نہ چاہ میں اکبر نہیں اکبر دے بابے کوئی جواب دیتا ہے آج جواب سنا دیا مظلوم کربلا دا مظلوم کربلا دے وین بلند ہوئے پھرا دیا کٹیاں رگا تے سید متھا رکھ کے کیڑا جواب دیتا ہے سید آدھا چلو اکبر وانگ میں نہیں چلا تے کو قاسم وانگو چلا تیرے بازو اکیلے مقدر وچو اپنی دستا اپنا آئے حسین اور سینے تے ہاتھ رکھے جڑا اکبر دا ماتمی ہے حسین آدھے غازی ایک بار جواب دے رو رو کے پیارے